بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم آمنت بالله صدق الله العظيم محبت نال سبحان الله علیہ وسلم عليك يا رسول الله سلام عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلام عليك يا حبيب الله हर गैब तो रब है गैब वड़ा नबी वास्ते गैब तक कोई नहीं लारैब हुजूर दी जात जी कोई इंज लारैब तक कोई नहीं होंदा नबी हाकिम खुद वरगा इंज बनदा नैब तक कोई ओ मेरे नबी वेत ऐब ता कोई नहीं तेरी अखे ते ऐब है बदबख्ता मेरे नबी वेत ऐब ता कोई नहीं बाला गल उला बे कमाल ही कशफा तुजा बे जमाल ही हसुना तु जमीओ खिसाल ही मुकदर लयाखे सलो अलैहि वालहि वालहि मुहम्मद दे गुलामा दा गुलाम होना ही काफी है मुहम्मद दे गुलामा दा ए गुलाम होना ही काफी है ए हासिल ए गुलामी दा मकाम होना ही काफी है मैं तस्बी होर की करनी मैं झपनी होर की माला मैं तस्बी होर की करनी मैं झपनी होर माला तेरे लब ते मुहम्मद दा
ना होना ही काफी है। एक दफा सुभान अल्लाह कह सोचा सी सारे दोस्त। والصلاه والسلام على سيد الانبياء وخاتم النبيين وعلى اله الطيبين وصحبه الطاهرين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن احدكم حتى يكون احب اليه من والده وولده والناس اجمعين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سلموا يا قومنا بل صلوا على صدر الامين مصطفى ما جاء الا رحمه للعالمين فإن أبي ووالده وعرضي لعرض محمد منكم وقاو مغز قرآن روح ایمان جان دین هست حب رحمت للعالمین تمام حضرات درود سلام دا مل کے نظرانہ جا پیش کروں کوئی بندہ معروف نہ رہے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا صاحب قاب قوسین وعلى آلک وصحابک یا جد الحسن والحسین ایک اور کلمہ سیدھا ورد کروں لا الہ الا اللہ محمد رسول اللہ علماء ذی وقار شاکان مصطفیٰ آج ادا کر دعا کرنے صدقن آمین اکسو الہ العالمین اسا سارے دی حاضری منظور مقبول فرما امام الانبیاء علیہ مصطفیٰ صلی اللہ تعالی وسلم دی ساری امت دی خیر فرما اتحاد اتفاق عنایت فرما مالک تاری ملک پاکستان کو استحکام نصیب فرما جری غرض مقصد دی خاطر سارے بزرگیں قربانیاں دیتیاں جانے جان دے نظرانے پیش کیتے الہ العالمین اپنے فضل کرم نال پاکستان دے اندر نظام مصطفیٰ دا نفاس دکھا محترم حضرات ایمان وڈی نعمت جرے وقت کہیں دے دل ایمان کاملہ ہو آوے نے اُدا مقصد ایک ہوندے کیا اللہ راضی ہوئے رسول اللہ راضی ہو تو خوش نصیب دی نگاہ دے وچ وہ بندہ عزت والے شان والے جیری دل دے اندر تعظیم مصطفیٰ محبت رسول اللہ ہے اللہ تعالی عز و جل
نماز فرض فرمائی نماز دائی پنج نمازیں دا وقت حج فرض صاحب استطاعت ہر بندے تے نہیں حج دا وی وقت حج دا مہینہ سی حج پڑی سی ایویں زکات دا وی وقت سال گزر سی صاحب نصاب زکات ادا کرے سی مگر ایک او فرض ہے ہر حال فرض ہے خلوت دی فرض ہے جلوت دی فرض ہے صحت دی فرض ہے مرد دی فرض ہے او کیا کہہ کے او کہہ فرض ہے تعظیم رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک اللہ عز و جل فرمایا وتعزروه وتوقروه قرآن پاک جتنا میں سیدھا مفہوم پیش پیا کرنا خالق کائنات فرمایا میرا بندہ جتی میں طاقت لیتی ہے زور لا دے میرے نبی دی تعظیم و توقیر کر ہر وقت فرض ہے ور جرے وقت عشق رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی محبت انسان دے دل دے وچ جا کر وینیے اللہ اکبر تے محبوب دی نسبت والے ان کو پیارے لگ رہے جیویں نبی صاحب دی تعظیم کریں ایویں سرکار دو عالم نال جیڑی شاہ منسوب ہے ہوں دا وی ادب کرے مشہور واقعہ ہے چوتھا امام اہل سنت امام مالک رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے اندر 40 سال پورا 40 مہینے نا 40 سال پورا درس حدیث دیتا اللہ اکبر لیکن 40 سال دے اندر کدہیں جتی پا کے مدینہ منورہ دی گلی جوان نہیں ٹھکی عراق دا ایک آپ دا مرید جتی بنا آیا اکسی یہ بالکل نرہ میں کولیے مکوڑیاں کہنا سٹے دی پیر کو تکلیف نہ دے سی پاؤچا آپ رو پے فرمایا کملا میں جتی دی تکلیف دی وجہ کو انہوں نہیں پہنا یہ تا سونے نبی دا شہر مبارک ہے میں گلی دے جلے ٹردا نا اللہ اکبر دیوار نال ٹردا کہ میں دا میرا ننگا پیری نبی سی دے قدم تے نہ آوے اور یاد رکھو ایمان سونے رسول اللہ دی محبت تے تعظیم توقیر دنا ہے جنہیں لوکیں جنہیں پاک ہستے اپنی جان مال اولاد سب کچھ نبی سنگھ عظمت دی خاطر قربان کیتے قیامت تک آن والے والے نسلہ انہیں کو یاد کرے سن یاد رکھسن انہیں نا ادب تے تعظیم نال گنسن بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ سبحان اللہ اللہ اکبر اے اللہ دی عطا ہے سبحان اللہ دا انعام اللہ دی عطا ہے اللہ اکبر اللہ تبارک اللہ اکبر سونا پیارا درس دے گن اللہ اکبر رشتہ ہے تو ایک رشتہ ہے کیڑا نبی سے بھی ذات بنا ایمان والا اور آپ انہیں نتا درس جنگ بدر فتح تھی گئے اللہ بعد جمع غفیرے بس میں خلاصہ پیش کر رہی ہوں یا رسول اللہ لبیک
ستر کافر قتل تھی جنگ نو ایک دن پہلے اثر دے بعد غیبدان مصطفی مختار کل فخر رسول امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بمائے صحابہ جنگ دے میدان دا مشاہدہ فرمایا اور غلامے کو ارشاہ حکم فرمایا کہ اتھائیں فجر ابو جہل دی ہی جا دے لاش تڑپ دی پیو سی ستر کافر قتل تھی انہاں سارے دی قتل دی جا دی امام الانبیاء غیب جانن والے نبی نے پہلے نشان لا دیتا صحابہ کرام فرمائے اللہ دی عزت جلال دی قسم ہے جویں نبی سے فرمائے ہے کہ انجنا ایں گے کافر نہ ایں گے اوتھے ہی پیان ستر قید تھی گے ستر اللہ سے فرمایا جبرائیل ون میرے محبوب کو فتح دی مبارکی دے تے میرا فیصلہ ہی سنا چا فیصلے میرے دوں چون تیری جے ان ستر کافرے کو قتل کرا دیو تو ول کدہی یہ جرات کنا کرے سن تواڈے نال جنگ واسطے ہمت دی ختم تھی ویسی ایک فیصلہ دوجا ہے جے ان دا فدیہ گھن گنو اوہی بھی گھن سکدے وے آون والے سال ول جنگ تھی سی تواڈا ستر شہید تھی سی بخاری شریف دی حدیث پاک خلاصہ علماء کرام جان دین سرکار دو عالم مشورہ گدا صحابہ کو اللہ سے بھی مشورہ کی دے اللہ رسول مشورے دا محتاج نہیں بلکہ سالے واسطے سنت بن جے نہ سیانہ ہوئے مشورہ نال کام کر دینی دنیاوی عمر امیر المومنین مراد مصطفیٰ فاروق اعظم عرض کی دی یا رسول اللہ میرا اما با قربان ہوئے مالک تا آپ ہوئے نوجوانو بزرگو توجہ فرمیسو میری رائے میرا مسل میرا مزمن میری رائے گھندے وے میرا مشورہ گھندے وے میری دل دے چے جذبہ ہے میں دیا ارض کرے نا ایمیں کرم فرماؤ جرے میرے رشتے دارن بھرا بھدری جے مامے نانے کافر کئے دن میں کوچا دیو تلوار میری ہوئے گردن انہیں دیو اے ہی ایمان دا جذبہ لوگ آون والے نسلہ دیکھیں رشتہ ہے تو ہیک ہے کہہ رہا رسول اللہ دی غلامی والا حضرت عبد الرحمن بن ابی بکر جنگ دے وچ کافر نے واروہن ابو بکر صدیق سے وڈا پتر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے دے بعد عرض کریں نے نبا سہیں جنگ بدر دے ترائے واری میرے وارے چاہے تلوار چلا سکتا ہم مکو حیاء وے نہا ابے صدیق اکبر من دے لشک صدق دے رہبر فرمایا پتر اللہ دی دا جلال دی قسم ہے میری نگاہ تے نہیں چڑھاتا ہے دا ترائے واری مکو اللہ اکبر چھوڑ دیتی یہ پہلی میری نظر پویا تیری گردن کٹ لے ماں پتہ لگیا رشتہ ہے کہ نبی دین غلامی والا نوجوانو نماز فرض ہے مگر وقت تے پڑھو ادا تھی سی پنج نمازاں مگر سرکار دی تعظیم و توقیر او فرض ہے ہر ویلے فرض ہے کلا ہوئے فرض ہے جماعت جوئے فرض ہے اللہ اکبر اللہ عز و جل خالق کائنات سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صدقے اسا سارے دے دل کو میرا اللہ عشق رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال نئی زندگی عطا فرما علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر جرا درس دے گن عشق رسول اللہ دا سبق دے گن ساری قوم نوجوان کو میرا اللہ از برکان توفیق عطا فرما تمام جماعت تمام امت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دلی کو سونے نبی سین دی عشق رسول نال عشق نال نوی زندگی عطا فرما من عطا فرما اور غور فرماؤ نعرہ رسالت
नारे खिलाफत, नारे हैदरी, ताजदारे खत्म नबूवत, यारे गार यारे बाजार तू क्यों खामोश बेटी, सरकार ने फरमाया अर्ज की थी मालिक ताप आप रहीम है वे करीम है वे करीमे दे औलाद है वे ते मेरी राय तय है फितिया की या रसूल अल्लाह लबै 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 या रसूल अल्लाह लबै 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 या रसूल अल्लाह लबै गल तेरे उते मुकाने मदीने वाले आ गल तेरे उते मुकाने नबियां भी आना उते वलियां भी आना सारी खुदाई तेरे बूहे उते झुकनी तैबा वाले आ गल तेरे उते मुकानी तेरे बाजू होर इत्थे केड़ा गम खारे तेरे बाजू होर इत्थे केड़ा गम खारे रब ने भी लुटनी तैबा वाले आ गल तेरे उते मुकानी नबियां भी होना उते वलियां भी होना सारी खुदाई तेरे बूहे उते झुकनी।